نزلہ زکام دا وکھرا پانی ہے. نزلہ زکام دی علامات یہ نے کہ وہ نک تے پنجے مرے دی نک چھنڈکے دی کھاؤن پیون مزے دا نو سو پانی پیون تو کا تقریباً بہت گھٹ تھی وے دی. ٹھیک ہے اس کا یہ نسخہ لکھو اوسٹ ڈوڈا ناخن برابر لونگ ایک دال چینی ادھے بادام جتنی دال چینی ایک انچ دا ٹکڑا ادرک ادھے بادام جتنا 5 قطرے ماکھی ملٹھی ایک ناخن برابر ادا کعوہ بناونے نے ایک کعوہ پلوا دے تو انشاءاللہ ایک 2 دفعہ پلواؤں نال تو تیتور دا نزلہ زکام والا مسئلہ ختم. نزلے زکام دے وچ مٹی نہیں کھڑواونی کوئی سبزی دا استعمال ٹھڈی شے دا نہیں کرنا. ٹھیک ہو گیا.